ان تعدو نعمت اللہ لا تحصوها. اگر تو میری نعمتاں دا شمار کرنا چاہے مل کے بولو اللہ فرمانے نے شمار کر سکدا امب تیرے واسطے چٹا چوسا گیا کالا آ گیا ماشاءاللہ پھل نہیں بندہ گل سکدا او میں کہنا ایک پھل دیا قسم پتہ نہیں میں بریدے گیا عرب چ بہرل میں کتے گیا اوتھے نہ کھجوراں دا نہ کھجوراں دی منڈی لگی سی مہاراج نو عربی چاندے نے ہن مینوں یاد نہیں کہ او 300 قسم دی کھجور سی کہ 400 قسم دی کھجور سی اب بیک وقت اب بڑے بڑے مال نے نا جڑے عرب دے اندر تہاڈے پاکستان وچ شروع ہو گئے نے یقین منو 12 قسم دا بیک وقت سیب میں انہاں گناہگار رکھا نہ ویکھیا ہے اللہ پاک نے نا بندے دا کٹا لایا ہے او بے ضمیرا کچھ ویکھ ویکھ لا اپنیاں بے وفائیاں اے جانور ہو کے ایک چارہ کھا کے تیرے نال اینی وفا کردا ہے تے اسی تینوں کنیاں نعمتاں عطا فرمائیاں نے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے اے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے کینے کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے لکھاں نالوں وعدے احسان کردگار دا پھر بھی تو بندیا او دا شکر نہیں گزار دا والعادیات وبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فالمغیرات صبحا فأثرنا به نقا فوسطنا به جمع ان الانسان لربه لکنول اللہ فرماتے ہیں بندے آ گھوڑیاں کوئی سبق سیکھ لے اور ڈنگراں کوئی سبق سیکھ لے اور جانوراں کوئی سبق سیکھ لے ایک چارہ بن تے کنی تیرے نال وفا کردا ہے ساڈیاں کنیاں نعمتاں نے سب دیاں بے قدریاں کرنا ہے تے ساڈیاں نے شکریاں کرنا ہے آؤ لوگ اللہ پاک دے شکر گزار بن جائیں